پنجابی صحافت دے سرخیل تے زبان دے سیوک مدثر اقبال بٹ ہوراں دی 64ویں ورھے گنڈھ پنجاب ہاؤس وچ منائی گئی۔ اس غیر رسمی تقریب وچ بھلیکھا گروپ دے سٹاف نے خوب محبت نال رلت کیتی۔ اس سادہ تقریب وچ رلت کرن والیاں نے مدثر اقبال بٹ ہوراں دی شخصیت، صحافتی تے ادبی سیوا دا اعتراف کردیاں اوہناں نوں دھرتی دا مان قرار دتا۔ میں مدثر بٹ صاحب، جیہڑے ساڈے بھلیکھا اخبار دے چیف ایڈیٹر نیں، اوہناں دی سالگرہ تے بہت بہت مبارکباد پیش کرنا تے ایہہ سوچنا بھئی ایہہ ساڈے سر تے ہمیشہ ایسے طرح سلامت رہن تے اس پنجابی دا جیہڑا مان ہے، جیہڑا پنجابی مان تران ہے، ایہہ ایسے طرح ودھدا رہوے تے اسیں وی ایہناں دے زیرِ سایہ ایسے طرح ہی چلدے رہیے۔ مدثر اقبال بٹ ہوری پنجابی زبان دے اوہ سیوک نیں جنہاں دا ناں جیہڑا ہے اوہ اتنا کو معتبر ہے کہ سانوں اج جیہڑا ہے پنجابی دے حوالے نال کوئی ایڈا وڈا نام نظر نہیں آؤندا۔ تے اج اوہناں دا جنم دیہاڑ سی، ورھے گنڈھ سی، تے ایہہ کہندیاں خوشی محسوس ہوندی ہے کہ اسیں اوہناں دے اس قافلے دے نال چل رہے ہاں۔ تے جتھوں تک ماحول دی گل ہے تے مدثر اقبال بٹ ہوراں نے جس طرح اک اوہناں نوں کجھ چیزاں ورثے چ ملیاں نیں، ورثہ انسان دی اپنی پچھان وی ہوندا ہے، تے اوہ جس محبت اور جس شفقت دا اظہار اپنے ساتھیاں نال کردے نیں تے اوہ خود بخود اک فیملی والا تاثر ملدا ہے۔ تے ایہہ اک فیملی فنکشن سی، بڑا سادہ جیہا فنکشن سی، جیہدے وچ سارے دوستاں نے اوہناں نوں سرپرائز دین دی کوشش کیتی۔ تے ایہہ سرپرائز جیہڑا ایہہ محبت نال عبارت سی۔ میرا 10 سالہ صحافتی کیریئر بٹ صاحب دی ہی چھتر چھاویں ہے۔ اس دوران میں اوہناں نوں والد توں ودھ دوست دے روپ وچ ویکھیا ہے۔ اوہ آئیڈیل دوست تے بے مثال باپ نیں۔ میرے ولوں اوہناں نوں جنم دیہاڑ دیاں ڈھیر مبارکاں۔ سب توں پہلے تاں میں بٹ صاحب نوں جنم دیہاڑ دیاں بہت بہت ودھائیاں دیاں گا۔ مدثر بٹ صاحب ساڈے باس گھٹ تے دوست زیادہ نیں، بلکہ میں ایہہ کہاں گا کہ ہمیشہ سانوں اک شفیق باپ دی طرح ٹریٹ کردے نیں۔ کدی اوہناں باس والا رویہ نہیں رکھیا۔ جدوں وی کوئی گل سمجھانی ہوئے، کوئی گل کہنی ہوئے، بڑی محبت تے بڑی شفقت دے نال، اسیں اک فیملی دی طرح ہمیشہ اوہناں نے سانوں رکھیا اور اوہ اس فیملی دے وڈے نیں۔ میں اک واری فیر اوہناں نوں جنم دیہاڑ دیاں بہت بہت ودھائیاں دیاں۔ ساڈے ولوں مدثر اقبال بٹ صاحب نوں سالگرہ دیاں بہت بہت مبارک۔ پنجابی صحافت دا بہت وڈا نام مدثر اقبال بٹ صاحب، اج اوہناں دے جنم دیہاڑ تے ساڈے ساریاں ولوں لکھ لکھ ڈھیر ڈھیر مبارکاں۔ ساڈے ولوں مدثر اقبال بٹ صاحب نوں جنم دیہاڑ دیاں بہت بہت مبارکاں۔ میرے ولوں مدثر اقبال بٹ صاحب نوں جنم دیہاڑ بہت بہت مبارک ہوئے۔ دعا ہے کہ اللہ پاک اوہناں دا سایہ ہمیشہ ساڈے سراں تے قائم رکھے تے اوہ انج ہی جیوندے وسدے ہسدے رہن۔ ساڈے ولوں مدثر اقبال بٹ صاحب نوں جنم دیہاڑ مبارک۔ ماشاءاللہ بڑے دلیر تے نڈر صحافی ایس دور دے وچ کم ہی ملدے نیں۔ اللہ پاک اوہناں نوں زندگی دیوے، حیاتی دیوے، تندرستی دیوے، سدا سلامت رکھے، تاکہ جیہدی وجہ نال پنجابی دا جیہڑا نام جیہڑا نا اچا رہوے۔ چیئرمین پنجابی میڈیا گروپ جناب مدثر بٹ the سالگرہ تے اوہناں نوں بہت بہت سالگرہ مبارک ہووے، اور ساڈی ساریاں دی دعا ہے کہ اوہناں دا سایہ ساڈے تے سلامت رہن، اور جیہڑا مثبت قدم لے کے چل رہے نیں، اوہ چلدے رہن، اور اسیں اوہناں دے شانہ بشانہ اوہناں دے نال چلدے رہیے۔ اس موقع اتے مدثر اقبال بٹ ہوراں اپنے ساتھیاں دی محبت دا شکریہ ادا کیتا تے آکھیا کہ اوہ خوش نصیب نیں جیہڑا اوہناں نوں ہمیشہ پیار کرن والے سنگی ساتھی میسر رہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ سچی گل تے وے کہ مینوں اپنے آپ نوں نہیں سی پتا کہ میری سالگرہ ہے۔ ندیم صاحب تے میرے سارے سٹاف تے دوستاں تے بچیاں نے سالگرہ دا اہتمام کیتا، میں بہت مشکور ہاں۔ تے میں ایہہ سمجھنا کہ بچے میرے بیٹے تے برخوردار نیں، اوہناں نال میری اس محبت دی ایہہ بہت وڈی خوبی ہے کہ اوہناں بغیر دسیا پچھے ہی سالگرہ دا اہتمام کرتا ہے۔ میں بہت مشکور تے ممنون ہاں۔ مدثر اقبال بٹ ہوری پنجاب دے اوہ پتر نیں جنہاں اتے پنج دریاواں دی دھرتی وی مان کردی اے۔